گھر دے جنازے پیا پڑھدا روزے دار بیٹھے ہو خود بھی روزے نال کھڑا روندے کیوں ودے آئے جدہ وسدی آئی دروازے تے دربان ملائکہ جدہ اجڑی برکا کوئی نا آدھی آئی رانے میں توڑے نبی دی دیا مرحبا یہ نا سونا پرسا جی سبحان اللہ جوان دی اکھا جی چاچا میں نوکر پتران دی زندگی ہو بھی ممبر دی قسم اے میں مولا دے تابوت دی قسم بزرگاں دا حکم راہ ملیاں ممبر دی قسم میں بہواں کیاں گلیاں راہ نہیں ملدا لوگ راہ نہ چھڑیں دے کئے ویلے متھا ہوں دیوار نا کئے ویلے ہوں دیوار نا لادی آئی کلمہ میں دے نانے دا پڑھ دے اگر کوئی ہاتھ بدی بیٹھے تھوڑی دیر کھول دے دو جی قرآن دی قسم ہے پنجی سال ہو گئے جوانو بہن بھرا دی غربت بیان کریں دے سردار آشم خان بھائی عارف خان لیکن پنجی سال چہرہ سونا لگ گئی ہوئے جڑا بطول دے پتران دے دکھان تے رون دے روندے کیوں ودیں جدہ اجیڑ کے بکیے والائی تے گال لگیے آلیا مادے میں عرب دے کل بازار ڈٹھے پتر یباس دے جی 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 اٹھارہ میرا مادی بھائن چویٹھی چو بارہ والا کے چوراسی چنو والا کے علی دی دھید جنازہ آئے نان دی قبر تو ماں دی قبر تے آئیے ماں دی قبر نال سام کے آدھی امان دی قیدہ نبھا کے وال تا تا شاعر لکھے جدہ اجیڑ کے بکیے والائی تے گال لگیے آلیا سال برا سبحان اللہ بازار جٹھے دیڑے پتر یباس دے روگ پیادی ایک سال برا برمال مہدے رائے گئے موتا جردہ دے جدہ بولیانا شرابیاں دے دائیں خون رنائیں سجا اے گزال برا بروال مدے رائے گئے موتا جردہ دے جڑاں بولیاں نال شرابیاں دے تائیں خون رنائیں اچھا
چل ایک اور وین پڑھ دیو تاری اکھا وست دیئے ویک کے نا ولی مدان دے باج بھراماد تے شہزادی شرام حیادی او مودر دائیں رئیے وین کریں دی گل لاکے کبار رو گیا دیئے رب جانے کیوں نہیں موت آئی رئیے ویر غریب کو آدھی اٹھی دیکھتا سائی میں والیاں لٹوا کے چاند اچھا میں نو کراں چونکہ آج مالک جھولی یلے پتر دی یا پوتر ہی وے مالک زندگی دراز کرے اٹھامی رجب اچھا جی علی دیاں دیاں ایک نکھا میں المال دی وفا پی پڑھ دا اڈھائی سو ماما لائی جدہ وطن تو ٹوری یعنی تروجت ہے نا معمل کول اٹھ کتنے ہیں 250 عبداللہ لکھفانے وہ آدھے میں مال تجارت گن کے یمن چوں میں آیا مدینے ظاہر مال تجارت فروخت کرنا آدھے میں ڈٹھے تو بازار بند ہے ظاہر پریشانی ہوئی مال گھن کے آیا اگے بازار بند ہیں منڈیاں بند ہیں لوگوں کو پوچھا سا آدھے یہ بازار بند کیوں ہے انہاں کے علی دے پتر دا حکمیں عزتا سردار عاصم خان سردار عارف خان آواز آئیے بند کرائیں بازار او سکے علی تو بڑے رام دل ہیں علی بان شاہ تو کسے تو سختی نہ کرتے یہ علی دے پتر کیڑے بازار بند کرائیں بطول دے پتران کرائیں انہاں کے حکم بطول دے پتر دیں اس دا نام عباس ہے کیوں بازار بند کرائیں وقت اعظم شاہ جی انہاں آنکھیں اس وجہ تو بازار بند کرائیں اڑی رات آندی پئی ہے نا اس رات نو علی دے پترا مدینہ چھوڑنا ہے حیران ہو کہ بابا جی یاد ہے مرد چھوڑے دن آندن مدینہ شہر یہ کوئی نمی گلتا نہیں بازار بند کرانا دا کیا مقصد ہے او سکے گل اگلی ہے جڑی تے نہیں سمجھی تے تجسس بھرے انداز سوال کی تن کلنے علی دے پتر بیندے بازار بند نو میں نہ آج راتیں بطول دیاں دھیاں برکے پائی بیٹھے سبحان اللہ سبحان اللہ عبداللہ لکھوان آتے میں ٹردہ میں آ بیٹھا محلے بنی آشم جتو بی بی ہیں دے اٹھ بیٹھے سامنے درخت آئی مدینے دے لوگاں بڑی منت کیتی ہے بطول دے پتر نہ چھوڑ پوری رات علماء دن دھمن دے قریب آگئی آئی لوگا دین وطن نہ چھوڑ درخت دے تلنے چاند بندے بیٹھے ہیں تی افسر دین اکھاں وسدیاں پہیاں یہ آدھا میں کول آئے میں آکے کہیں دے ماملن میں پوچھے ہیں بھی 250 اٹھ چو یہ 53 اٹھ تو میں گنی کھڑا جڑے ماملن یہ باقی اٹھ کیوں ہے کوئی تاجے رہے انہاں کھینہ تو ٹورنا ہے میں پوچھا ہے یہ 53 معاملہ چھے کیا مانا ہے انہاں کے بطول دیاں نوان دیاں میں پوچھا اچھا اے جڑے 3 اٹھن
انہاں تے کیا ہے انہاں کے پانی دے مشکیز ہیں سیدوں معافی دے سو آدھے میں نٹھا ہے ستر اٹھائی جہن دے تے قیمتی خیام بارن میں کیا انہاں تے پانی ہے انہاں تے خیام ہیں میں نٹھا ہے چالی اٹھائی جنہاں دے اتے خرد و نوش دی اشیاء موجود ہیں کافلہ جو آئی کھاون پیون دی چیزاں ادھے میں پنتالی اٹھ سوال کیتا ہے انہاں چو ایک کیڑے اے بارہ اٹھ کی ہیں معافی دے سو اور سا کہتے ہیں نہیں پتا علی دیاں دیاں پہیاں ٹر دیاں اگر تیرے جگر چھانجے تا نکلا سی اور سا کہے بارہ اٹھا تے علی دیاں دیاں دے برکے آئے کر چھوڑی آئے کر چھوڑی بھائی دور دی بات نہیں جڑی روایت میری نگاہ چ گزری ہے بہر میری گدی ہے کوشش ہوندی ہے دو تین کتابیں ہونی ہیں جو کو پوچھے تو بندہ حوالہ بھی دے سکے چند سال مال امام خادم ذمہ واری دی ستر پی آدھا آدھا میں پوچھے او چادراں اے محمل اے سامان اے پانی دی مشکاں اے پنتالی اٹھ کی ہے آدھا ایک جوان میرے قریب آیا میں پوچھیا اس وین کیتا واہ غربت میں آکھیا میں پوچھدا پنتالی اٹھے میرے والے پاسے ویکھنا یہ پنتالی اٹھ تے تیری اکھاں کیوں وسدیاں تے واہ غربت آ دے وین کیتا ہی اس آکھیا نروا یہ پنتالی اٹھا تے ساڈا ایک شہزادہ ہے جنوں دو ماما پالے ہے اودی شادی دا سامان ہے اودی شادی نیڑے ہائے کرن والے اللہ تواری نسلاں دی حفاظت کرے شکریال لےو سادات مومنین شادی دے دن قریباً ایک قافلہ جدن ٹریا اج بھی لوگ تقریباً کوئی جس قوم نال تعلق رکھدا ہے ادو انہاں دے مامل ٹرے نا لوگ الوداع کر دین مخصوص مقام تک وننا یا سٹاپ تک وننا جڑے سواریاں والے لوگ انہاں دیاں سواریاں تک آنن بعزت لوگ پہنچ اپنے نو بیگانے نو خاندان دے افراد نو چچا جی جس ویلے شجرہ الوداع کول پہنچیا نا قافلہ ہائے امام حسین ڈٹھا ایک ضعیفہ مستور ہے جڑی آسان دا سہارا گھن کے یہ ہنے پتہ لگ سی کون نے آسان دا سہارا گھن کے او بی بی ہاتھ دا اشارہ کریں دی آن دی نال دو کنیزنس امام حسین ویک کے پچھا گھوڑے دیاں واگا موڑیاں قریب ہے گھوڑے تو لتھے اپنی ابا ماں دے سارتے کرائی فرمائیں دا نمہ امال بنین خیر تہے باہر کیوں آئی ہیں آدھی بطول دا پتر رنجنوں میں تا کنیز تیرے سفر اچھ مخیلتا نہیں ہوئی اما تو میری ماں ہے میں تا تیری ماں دی کنیز ہوں میں پچھا نہیں ہوں میرا عباس کی دے امام حسین فرمائے معاملن دے گے بی بی آدھی عباس انہوں سڑ دے امام حسین نے علی اکبر نو بھیجیا عباس نو سادہ عباس آیا ماں دی قدم بوسی کی تھی بی بی ان پتر دو مخاطب ہوئی غازی ونڈے دی بہن کی تھی امہ تمام ملچے بی بی آدھی کھڑے مامل بلانچا بہن نو لہاں انو آنکھ میں ایک تیرے نال تنہائی اچ گل کرنی ہے آئے میرا دی پتر سامنے آئے حسین بادشاہ دروے کیا دیئے بطول دا پتر جے تھوڑی دیر انتظار کریں میں دھی پتر نو لے کے جا رہی ہیں میں ہونے پھر واپس آوے سا کتھیں گئی بی بی آئی جتھا نبی دی قبر آئی تیری ہے نکل ویسی ازادان بیٹھے ہو نبی دی قبر تے آکے بی بی حدی عباس چراغ بجا عباس چراغ بجائے غازی کنڈی دے کنڈی دیتی سی بہن میرا میرے قریب آؤ
درمیان اچ ماں کھڑ گئی، ایک پاسیوں بھرا ایک پاسیوں بھین، تھوڑی وسطی اکھاں دی قسم ہے جس لے قریب آ گئے، بی بی ادی ایک ہاتھ رکھو نبی دی قبر تے، ایک ہاتھ رکھو میرے سر تے، بی بی چادر ہٹائی، بھین بھراں دے جوانی مانو جدہ ہاتھ ہے نا، بی بی ادی مینوں نبی دی قبر زامن دیو، مشکل چ عالیہ تے حسین نو چھوڑ تا نہ ویسو، اے تو اڈا میں آ رہے، اے تو اڈا میں آ رہے، اللہ تواری کوکاں قبول کرے، مالک محمد و آل محمد دی بارگاہ وچ منظور کرے جوانی ماں زندگی. بسم اللہ کرا سلام جنازہ داراں دی آئے نکل گئی جی جی، اللہ بابے دے درجات بلند کری. میری سین پتر نو آکھے پتہ کی دتا ہے؟ عباس جواب شکریہ لے پورے ملک دا چن ہویا علاقہ اسلام آباد ہے، لفظ بہت اوکھا، تہاڈی اگے ہی ہے نکل گئی. عباس ماں دے سر تے ہاتھ رکھ کے آدھے اما تیرے چٹے والاں دی قسم ہے میری وفات تڈا پچھے جے اے جیندیاں والا آئیاں تا. بسم اللہ کرا سلام ہے جے ہاتھ ماتم تے پہنچتے ہیں ادنا شاہ زندگی ہو گئی. بسم اللہ کرا جد اے جیندیاں وال آئیاں اے آد سیسن جو غازی کتنی وفا کی تھی. بی بی آدھیے شاباش میرا دلیر بیٹا میرا وفادار بیٹا، دین مخاطب ہو کے آدھیے تو میرے نال وعدہ کر. خیال کریں مرد مرین دے ران دے کتھائیں غازی کل علم جھنے علم نو جھن دیو نو این سہارا دے میں جو علی دین دھین نو احساس نہ ہوئے کہ اسا غازی دے بغیر پیم ہے نہیں. ٹھیک ہے اممہ باندھا بی بی آدھی کتنے بھرا ہو؟ اممہ چار. بی بی آدھی ایک بھرا میرے کو ٹکائی جاؤ میری خدمت کرے میں ہوں ضعیفہ ڈو نال لئی ون ترائے ویندے پیو جعفر جعفر بن علی سامنے ہے فرمایا جعفر میں کون ہاں؟ پیو دی جا ہے وڈا بھرا ہے آواز ہے یہ تے اما دی خدمت کرنی تے حسین بادشاہ دی دھی دادی دی مسند دی وارے سے یہ لوگ نہیں پڑھ دے خدا دی قسم ہے جو نگاہ چ گزرے بیمار نہیں امام حسین ایک مقصد واسطے چھوڑ گئے ملکہ عصمت دی مسند خالی نن رکھ سکدے کدی کسی مجلس پھر گفتگو ہوئی تھا امام حسین بندے اندر نا ماں دی شکل لیے پہلی تے گل ہے مخدرات عصمت دی تصویر دی بات کرنی کوئی نہیں کہیں ڈٹھی ہوے تو پتہ ہوے. ہاں جی او بھائی کسے دے گل کرو کسے دی بیٹی دی بے فلان دی بیٹی ماں دی شکل ہے بولو لوگ ناراض نہیں ہوندے یہ تے نور ہیں یہ ساڈے جیت نہیں یہ سادیاں سوچا تو بھی بلند ہیں. امام حسین بادشاہ چکے آلیہ نال جا رہی ہے نا ماں دی مسند دی وارث جو حسین نہیں بچ دے بی بی دی جگہ تے آلیہ دی جگہ تے دادی علی اور پھپھی علی مسند تے حسین بادشاہ دی سات سال دی دھی جلوہ فگن ہوئی. بابا جی یہ گلاں تے جدہ بادشاہ سینا تے وط پڑی ونین اوکھے لفظ دے قریب آ گیا میری سین ادھی ایک پوتری تھائی رہے اے ٹر پہ خدمت واسطے جعفر کھڑو رہے تیسری رات آئی مامل ٹر دیا نن عباس گھوڑا آگے رکھدا آئی جتھو آون والا کوئی مسافر راہ چھوڑ دے کدی سجے قبلہ کدی کھبے کدی پچھے تیسری رات عباس دے کنا تے گھوڑے دے ٹاپاں دی آواز آئی
عباس آواز سنی فرمایا خبردار گھوڑے سوار رکوانے علی دیاں دھیاں دے محمل پہ گزر دیں بھائی جان نمازی لوگ بیٹھے ہو گھوڑے سوار نہیں رکے رفتار جی میں پہلی اچھا رہی ہے عباس بادشاہ گھوڑے دیاں واگا موڑیاں فرمائندن رک دیں تا نہیں پتا میں علی دا پتراں اٹھاؤں زین اچبائے کے کوک مار کے آدھا جن دے پردیاں دا نگرانے اون دا واسطہ ہی میں نو جھنک نہ دے میں غیر نہیں میں تیرا بھرا جا پارا شاباش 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 زندگیوں نے میں تیرا بھرا جعفر جعفر کیویں ہے اما دا کوئی سنے ہے حسین بادشاہ دی دھی دا کوئی پیغام نہیں کسے دا سنی ہے نہیں تو پھر کیوں ہے تیتا اما دی خدمت کرنی حسین بادشاہ دی دھی دی آدھا جیسے لے تو سا ٹرے ہو نا قیامت دا منظر آئی مدینے ایک بی بی آئی جندہ مین آندہ آئی میں کتے کتے روما میں ماں کو پوچھے کون ودی رون دیا دی اکھاں تے باندھ کر زخمی پہلو والی اکھاں تے ہاتھ دے زخمی پہلو والی بطول ہے بسم اللہ کرا جعفر آیا کیویں آدھے بالکل قریب آ گئے کسے ہور دی ڈیوٹی لا مینو مدینے نہ بھیجے انہاں دے پردے دی قسم تن عباس آدھے کینو بھیجا ٹر دے ٹر دے اٹھائے جتھا فضل دی ماں ماں ملچ بیٹھی عباس ٹھنڈا صاحب رہے عباس دے مزاج جانن والی پردہ ہٹا کے دیے ٹھنڈے سا جو بھرینا ہے کوئی پریشانی ہے فرمائنے کہ کو بھیجا اما دی خدمت حسین بادشاہ دی دھی دی خدمت واسطے اللہ دو پتر دیتے نہیں ایک تو رکھ لے ایک میں دے بی بی ماں ملے چبائے کیا دی میں ماں میں کہنو روک ایک عبید اللہ اے 7 سال دے ایک فضل کی تو آپ چون گے عباس ہاتھ ودھا ہے عباس دے ہاتھ وے کے پتر رون دے لہن لگے عباس آدھن عباس دے پتروں کے رون دے لو رون دے نہیں لانا عبید اللہ وڈا پتر لتھا میں بہن دکھی جائی سطر تے آگیا رہائی دی ایک سطر پہ پڑھدا عبید اللہ گھوڑے تے بہ گیا بابے نال جسے لے مدینے آئے نا مامل ٹر دے رہے محلہ بنی ہاشم پتر نو گھوڑے تو لایا اکھاں چمکیا دا کھڑا ہے او میرے دل دا چھے آج تو بعد کوئی پوچھی نہ جو میں کون اے ننسے میں غازی دا پترا بلکہ آنکھے میں اکبر دی بھین دا نوکر سبحان سبحان جوانی ہے مانو زندگی ہوں دے مالک کر جن دے رنگ لا عبید اللہ آیا ڈاڈی تواری خدمت واسطے باب میرا چناؤ کی چاچا جعفر لگا گئے بی بی دیے بھلا ہوس ڈاڈی نو وضو دا پانی بھر دے وے آ بس سیدھا آکھنے آ حسین بادشاہ دی دھی کھول یہ روندا وے کے آکھے آ بہو نرم نہیں کر بی بی آکھے کیوں آکھے بنائی مک ویسی بی بی دیے یعقوب ات رن آئی کیوں رن آئی ادھر تا ایک یوسف گم ہویا بی بی دی عباس دا پترے ایک گلد میں جواب دے جیندہ ایک اکھی تو گم ہویا او دی بینائی مک گئی میں ترائے راتی پہلے توارے نال 18 نہیں ٹورے بسم اللہ کرا بالکل وین دے قریب آگئی ہیں روندہ میں کے آنکھیں نرون نرونی کر ایک دن آکھڑ ہے بی بی ڈاڈی نارلائنس علی اکبر دی بھینڈ کو لوا کر 7 سال دا پتر عباس دا ادھا بی بی نوکر پہلے قدمہ تے ہتھر کے نوکر منت کرنا ہے کوئی رومن دا اسباب تا ڈھیر ہے لیکن منت کرے نا ایک وعدہ میں کر دا ایک وعدہ تو سا کر میں من کھڑنا رستے تھے قافلے گزر سن میں تنو ہر روز دی خبر آ دے سا ہونا لا عرب نہیں پہلا عرب
جے چھا ہوے تے بہت تھوڑی ہوندی ائی سادات مومنین اے عباس دے پوترا دا میں دھپ تے کھڑساں بھاویں جیویں میں تیرے سجنا دی خبر آ دساں بی بی آکھیا میں پنج امام دی رشتہ دار ہاں مینوں پتہ ہے میرے کیڑے کیڑے سجن نہیں ولنا میں باقر دی پھپھیاں میں علی بادشاہ دی پوتری ہیں اے پنج سلسلہ امامت رشتہ اچھا چلو تو ون کھنسے میں تیرے آندھی تک نہ روس دھوپ تے آ کھڑدا آئی رجب ٹریاں جوانی ماڑو شابان دھوپ تے رمضان دھوپ تے شوال دھوپ تے زکات دھوپ تے زلاج آخری مہینہ دھوپ تے اکیڑ دا پورا سال دھوپ تے غیرت مندوں بیٹھ سن چڑھ پیا پہلا مہینہ دھوپ تے سفر دھوپ تے ربیع الاول دی سات نو آکھن ہے اٹھ ربیع الاول نو ڈٹھے تھوڑا جیا دور کہ لٹ اترائے محمل پیا نن ایک بیمار نال باکرے ڈٹے علی دیاں دیاں دے مامل جدہ شہر دے باروائل بی بی آدیا سجا دے کیڑا سہارے اما مدینہ بی بی آدیا سجا دے آکھے دم سہر نال گل کر اما تیرا نان کا شہر ہے پہ کزاورا شہر بی بی آدھی سجاد میں کو جٹے دین ڈٹائی بی بی آدھی مدینہ تو جدے نالا تک بلینا او نان دا مدینہ میں نو قبول نہ کرے توارے تے کوئی اثر نہیں ہویا سپیکر دا میں نو پتہ ہے غیرت مندوں علی دیاں دھیاں معاملہ تو لہے پیاں اُتے لتھیے جتھے ٹر دے ویلے اکبر آخری اذان دتی سبحان اللہ کوئی بندہ خالی نہ راوے جتھا علی اکبر اذان دتی علی دی دھی آدھی سجاد اتا امامل بلہا جد امامل بے گئے علی دی دھی امامل چلتھی جنہ دے صدر اٹھاتے خیام لڑین دی آئین آج یو کو جہائی جو ایک خیمے چو بارہ بہ گئیاں جنو شرم آن دیئے نہ روئے جوانی امانو سلام ہے جندے ہاتھ اٹھ دے پین علی دی دی بیٹی امام ملک بی بی لتی ہے خیمے جائی بی بی آدھی سجاد بشیر نو آگ سادے اجڑن دی تلا مدینے دے اما میں آدھا بی بی آدھی نو آگ احتیاط نال اعلانی کر کائی گل نہ لکائے دسے اسا ارام کھولے کربلا آئی یارانو لٹیاں آدھاوئی نو سے میں دربار گئی ہاں میں شرابیاں نال بولیاں تھوڑا آواز زیادہ کریں بھائی آواز زیادہ کریں میں نروار دیتے لیکن بی بی آدھی خیال کریں عباس دے بازو حسین دیا تیرا ضربا اون محمد علانا کئی گل نہ لکائے اون تاقید کریں جتا محلے بنیا آشے میں جولے میرے اکبر دی برچی لکائے اما کیا بی بی آدھی ہے میں تا اکبر دی بھائن ماروالے شاباش ہو جوانی امانو تھوڑا تھوڑا بتاویں بابا جی جس میں رستے دکھنا دہدا بشیر سے عالم چایا اماما کھول کے گل جائے گھوڑے تے سوار ہویا ٹر پیا
روندے ودے دیا دے اہل یثرب حسین ماریا گیا ہے بہن قیدا نبھا کے ولائی کیویں کیویں اطلاع دیواں ڈٹھے چورستے تے آئے بچہ کھڑا ہے جہدی زلفا مالیے پہنا چنا لیل کوئی نہیں روندا وے کے گھوڑے دی واگ نپ گیا دے چاچا دسا تو قیدا بشیر آدھے بچہ بہو سونے لگدا ہے کافی عرصے دا کھڑے قید انتظار اچ آدھے چاچا جیندا نوکر آؤ دھوپ تے باندھی میں دھوپ تے بانا کہندا نوکر حسین دی دیدا پتر کہندا عباس دا غیرت مندوں آدھے وط آمد خیر دیو وے حسین ماریا گیا حسین دا لائے گھوڑے تو لائے پیا آدھے آ بچہ گھوڑے تبائے بھئی تھکے ہو لوگ ہیں تھوڑ جے بدا عباس دا پتر ٹھیک ہے عباس دے پتر دا نا ہے آدھے آ گھوڑے تے بائے آدھے چاچا پہلے دسا حسین ماریا گیا ہے آدھے ہاں ماریا گیا آدھے وقت میں بھجدا سا میں گھوڑے تے نہ چڑھدا آدھے کیوں آدھے دسا جیندے سردار مارے ونجن رہیا تو سوار نہیں ہو جنے دا حسین ماریا ہے ایسا سواریاں چھوڑ مرحبا مرحبا جنہاں نو اللہ ہاتھ ماتم واسطے عطا کیتے جی میں نو کراں معافی دسو جڑے سید بیٹھے ہاتھ کھڑا کرو میں معافی منگدا سید تانوں اپنی جد دے واسطے معافی دسو سادا تو گرے سادا جڑے ویلے عباس دا پتر نال ٹردا ہے جمعہ ختم ہوئے بشیر اعلان کی دید مدینی آلے سیالی باز باو چٹے لہو بہن بھرا مرا کے والے بچہ بھجدا ہے اتھے آئے جتھے دادی امل بنین روندی بیٹھی آئی اپنے بازوان نال دادی دی اکھا پونج گیا دے نرو دھیا والا یعنی بی بی آدھی ہے کہنے سایا دے اما باہر بشیر آیا کھڑے نہیں شاید سمجھا نہیں سکے بشیر آیا کھڑے جوانی مانو بی بی آدھی وان جلدی کر پردے دے انتظام کر غیرت مندوں پردے دے انتظام عباس پتر عقل دے کے آدا ہر کوئی اکھاں بند کر میری دادی بہر پی آندی ملکوت سماوی اکھاں بند کر لیاں جڑے حیران ہو کے بیٹھے سن دے ہو انہوں نے شاید مضمون دی قدر نہیں غیرت مندوں ہر پاسے پردہ کنات لگی ہے این کر کے لگی ہے کنات ادوا بیٹھی ہے غازی دی ماں پرو کھڑے بشیر کنڈ کی دی کھڑے کنات دین بی بی جڑے ویلے پہنچی ہیں بشیر آدھا کھڑا لوگا غازی ماریا گیا ہے بی بی آدھی ہے بشیر خاموش پہلے دسا میرا غازی کتنے مہینے لڑی ہے آئیو میرا اللہ بٹھا دے بزرگ سیدن میرا غازی کتنے مہینے لڑے ہیں آدھے بی بی مہینے بی بی آدھی میں نہا منیں دی او مدینے آلیو میرا غازی کوئی نہیں مارے نہ حسین مارے آدھے بی بی تیرے برکے دی قسم دا محرم جنگ شروع ہوئی اثر تو پہلے مک گئی ہے بی بی آدھی کربلا کتنی فوج آئی آدھے 9 لاکھ بی بی آدھی میرا لکھا تو نہا مرید
آدھے بی بی انو بھین بھرا دی چوپ کھا گئی اگر غازی نو اجازت ملے سارے اجازت نے دیو پڑھا جی میں نوکرا پڑھ دا غیرت مندوں عباس دی ماں دیے دسا میرے غازی دے قاتل کتنے آئے غیرت مندوں آدھے بی بی چار ظالم لہائے اوکھا جی اوینے تسا حکم کیتا تا میں ہٹیاں پڑھ لینا بے جو پڑھ لینا تو دا حکم ہے سید آدا ممبر دی قسم ہے جڑے ویلے عباس دی ماں دی دسا گونج نہ ہوئے بھائی کنٹرول کریں آواز یہ دسا میرا عباس کی میں لتھا آدھے بی بی ایک ظالم وار کیتا سچا بازو کلم ہویا بے وار کیتا کھبا بازو کلم ہویا بی بی آدھیے بے ظالم کیا کیتا آدھے بی بی وار کیتا بادیا کھیتیر لگ بی بی آدھیے دسا جدا لتھا بازو کوئی لائے کی میں لتا ہے آدھے بی بی رکھ سارا دے بھار نہیں نہیں لفظ اوکھا ہے لفظ اوکھا ہے جڑے المالے دے ماتمی بیٹھے ہو جوانی مانو آخری وینتی آگیا زندگی دا نہیں پتا کیڑے موڑ تا موک جاوے مٹیاں دبائے کے رومن علی لوگوں بی بی آدھیے ہے گل دا جواب دے حسین تو پہلے ماریا یا بعد پہلے بی بی آدھیے وقت حسین آیا آدھے بی بی دوئے ہاتھ کمر تا رکھی ہوئے حس پڑھ دا غیرت مند آؤ جڑے ماتمی ہو ہاتھ کھڑا کرو جڑے عباس دے ماتمی بیوان بھائی بٹھا دے زندگی دا نہیں پتا ممبر دی قسم ہے سارے ماتمی تائید ہو گئے میں نو علم عباس دی قسم ہے غیرت مند آؤ بی بی آدھیے دسا میں آجائی نامنے دی میرے غازی دی لاش خیمے گئی آئی آدھے نہیں بی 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 آدھیے کیوں آدھے مجبوری آئی جتھو ہاتھ لیندہ حصے جدا آواز آئیے میں دی لاش لاچا اوہ میں اکبر نہیں تے عباس نے روح